رحیم ان للہ و انا الیہ راجعون۔ اکبر اذان نتی ادھا تیرے بھیڑی کو سناواں میری سنن والی مدینے رہ گئی کیا کریں تیری بھیڑی کو سناواں میرے سنن والی مدینے رہ گئی ہے۔ سید تو اتھا آزان دے میں ہوا کو حکم لینا تیری بھیڑ مدینے سنسی۔ اکبر آکھے اللہ اکبر نیویں مدینے ستی پئی ہے مٹی تے حکل ماری اس ڈاڈی دیکھ میرے وعدہ دا سچا والا ہے ادھی ڈاڈی جلدی آ دیکھ میرا اکبر آزان کھڑا دے دے۔ آزان مکی اکبر دا بابا بھین دے خیمہ دے اندر آیا گالچ بہیں پاتی اس رو کے آدھے تو کو امڑی سمجھ کے پنن آیا نالے آیا کرن سوالے غریب آدھے نئی نبدی مخدوم نانے تو میں کو اکبر پتر والا دے غریب آدھے تو آدھا وعدہ ہا مسلح دی دا تو آدھی تھی گئی ختم میا دے آدھے سہرہ پہنا اکبر کو کر بھین میری امداد دے۔ ایک گال کی تھی اکبر دیتا سے بابے بھینی جواب لیتا یا کوئی نہ اونو محمد نویں حکل ماریس اونو محمد این قریب تریہاں پتران دا ہاتھ نپس اکبر دے بابے دے ہاتھ دے رکھس تے رو کی آدھی کہیں قیمت تے ٹھکرا نہ سندی تو آدھا پہلا ویر سوالے بی بی آدھی ہیک اکبر تے منگیا ہے میں دے دیا جوڑی نہ ایک دفعہ سارے عددار گربان اپنا چاپ کرو یہ میں جنازہ دے محول ہوندے نا جنازہ تے سونے لگ دے نا مین سارے عددار یہ بڑا اوکھا دیئے بڑا اوکھا دیئے خدا دی قسم آج کوشش کرے حسین دا ذاکرہ آج مصافہ نہ کرے آج دے دی مصافہ نہ کرے آج دے دی کوشش کرے بھئی امام بارگاہ چیروے تے حسین دے بچنا کو یاد کر کرے آج تا بلکہ اے حسن شیرے ایک کچھی دا دل لے تو ذاکر دے محتاج نہیں رہے بس ایو کچھ یاد رکھ کے روو جو ہون اکبر لہ گیا حسی ہون قاسم دے پھول وڈیج گئے حسین جی بابا میں نو کرا بسم اللہ کرا اکبر کو نہ لائس علیدہ خیمہ چگھینا ہے بچڑے لاندی موستے بوسا دیتس تے رو کے دے اکبر ارمان دی گلے آج تیدہی اکبر ہوئے ہاں غریب آدھے میں پوچھا نکھڑ جوان بچڑے موت دے پاسے ٹوری دیکھی ایک پرانا باندے بزرگاں دا یاد آگئی ہے وہ پڑھ دے رانے ہیں چمی چھیکڑی واری مس اکبر دی کھڑا پتر کو پگ بدواوے سہرے دی جاتے اکبر دی کھڑا تات الحنک ولاوے ایو منظر دیکھ کے سین دکھی کھڑی پیو کو یاد دیواوے رو کیا دے تونے ہنتا کہیں کو بھیج دیو ہا جرا نکھڑی کو کھین آوے بسم اللہ آج میں ڈھیر وین کرنے اسے واسطے ایک منٹ دے گل بقایا عددار ماتمیو بچڑے کو نانے علی پاک بدھئیس سید عدد تے کو پرنا وہا دین نہیں بچدا غریب عدد تے کو سیرے پا وہا فوجہ ویڑ گئی ہیں عددار ماتمیو اکبر تیاری مکمل کی تھی
तुसा ढेर सारे मातमी बैठे हो, सीना जन मातमी बैठे, कमाजन मातमी बैठे, कोई चाकू तलवार दा मातम करें दे, कोई सीने दा मातम करें दे। जेड़ा अकबर टुरे ना त बीबियां पत्थरां दा मातम कीता। सदके थी वहां, सदके थी वहां। हर बीबी वैन करके आदि बर्बाद मदीना, कोई आदि है विछोड़ा, कोई आदि है जवानी। अकबर दे घोड़े दा नाम उकाबे। ओ मातमियों उकाब कदम नहीं चैंदा, मत्था करबला दी जमीन ते मरेंदा है। सैयदा दे मेरा घोड़ा मैं तेरे ते चढ़ के वंजई मैं मरीजण, मैं पैदल वंजई मैं मरीजण। सैयदा दे पुछण वाली गल तै कदम क्यों न चैंदा, आदे मौला कदम किवें चावां जरा मेरे पैरां वाले पासे दे। अकबर डिठा 4 सालां दी वेणे जेड़ी घोड़े दे पैर नपी बैठी है। आदि बैठी अकबर दा घोड़ा, मेरे अकबर को मैदान लगे रोए। बीबी आदि लगे गिया बाबा मर वैसी, बीबी आदि टुर गया पलड़े मामा। वाह वाह वाह, भला होए भला होए। बिस्मिल्लाह करा। मैं एक बुजुर्गां दा लिखा होया कदीमी वैन पढ़ने। सैयदा भेण मर वनी भेण, सैयदा दे आंखें तलयावा। बीबी आदि अकबर अगे सौखा चढ़ा जड़े है कर करोंदे हो। बीबी आदि जिथा है सजा पैर रकाब कट, ओ मातमी अकबर पैर कट तलियत बोस दे के आदि मदीने अली दबो सही। ओ देखो पैर ला के दे आया है, ओ जदलाल सतवी दवादा। वाह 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 जी बाबा जी बाबा जी बाबा। मैं न करा बीबी आदि जदलाल सतवी दवादा कर है। ओ मातमी ओ चंद कदमां ते टुरन लगे। इस इलाके दे शरीफ अज़ादारो सैदा दी दई है। मेरी जबान को जुरत नहीं जो मैं न दी दई दई ना चावां। अज़ादार मातमियो इयो कुछ पढ़दा अकबर दा घोड़ा चंद कदमां ते है। मेरी सैन भजदी वदी है। आदि अकबर लाल इथे रुको। आदे अम्मा जेरे भिरावां वाले भिरा बैठे हो। आदे अम्मा मैं नहीं वंजना, मैं ना वंदा। बीबी आदि मैं कना दलड़ हट दिया, वंजे न वंजे तेरी मर्जी दी गल है। ओ मातमियो मैंने सैन कना दलड़ हटाया है। अकबर क्या डिठा है, सजाद छोटियां दे सहारे ते टुरदा वदा दुए बई वदा किया दे दाढ़ी चुमई वने मैं शाम आदा वदा दाढ़ी चुमई वने मैं बाजार वजड़े। भला हो जी बाबा जी बाबा। मैं एक सौखा कर मेरा वीर जी बाबा। आदा वदा दाढ़ी चुमई वने शामर हो दर्जात बुलाना में ओ पढ़दराने। अकबर जल्दी दे नाल जीत तो लखा है। सजाद गल च वही पातियां फिरा दा मोच में। सैयदा दा मेरा वीर इथे ज़मीर ते समवाए। देखना चाहता किथा किता ज़दार बैठे किथा किता मातमी बैठे। सजा जमीन ते सुता है। आदे मिन्नत ला सजा पैर उता कर, सजाद पैर उता कीता है। अकबर तलियां ते बोसा दे के आदे सजा खवजा। ओ इना तलियां तो जिला करने न पंधा
آزادے الا تلیاں اما ندیاں پلیاں وچ آلگ سے نزلہ مند خالِ اکبر وین کی دے رو رو گیا دیتے تو پیدل سفار او قریشن شامی ہو سی گلتا کھان واہ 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 بھائی واہ جی بابا انہا تلیاں اما چلو حکمت سنا ماں بزرگاں دا لکھا ہویا اللہ درجات بلند فرما بھئی ہون جیرے اکبر دے جوان ماتمی بیٹھے ہو تو آدھا حق بڑھ دا ایمین تے پرسا دیوان بابا جدہ اکبر ٹورے حسین دی کیڑی حالت او پڑھ دے رانے اے دل تو بیان کر دے اکبر دی روانی کو ہوشا تر تر دے دا بچڑے دی جوان جی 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 ہوشا تر تر دے دا بچڑے دی جوان جی بابا نوکرا ہوشا تر تر دے دا بچڑے دی جوان ہر دم ماتم کرو سارے ہوشا تر تر دے دا بچڑے دی جوان جے اکبر دے ماتمی بیٹھے اکبر دے گھوڑے ٹرنا شروع کیتا ہے شبیر نال ٹرنا شروع کیتا ہے اکبر دے گھوڑے بھجنا شروع کیتا ہے شبیر نال بھجنا شروع کیتا ہے غازی اگے والا ہے رو رو کے آدھے کیوں ٹر دے پتا ردی کان دے دے شاد مار کے پتا ہوشا تر تر دے دا بچڑے دی جوان واہ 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 جی بابا میں نو کراں شاہ تر تر دے دا بچڑے دی جوان میں جوانا آپ ہی جوانا تو سائیں جوان بابا میں والا کرے نا وین والا کرے نا یہ وین کرے درہ سامتم تائیں کرنا ہے روڑ والے عزدار میدان چاہیا ہے یہ کچھ پڑھدا ایک حملہ کرے والا وے آکھیا بابا تاش کھا گئی ہے آدھا ودے بابا تاش کھا گئی ہے اور شاہ تر تر دے دا بچڑے دی جوان شاباش جی بابا اور شاہ تر تر دے دا بچڑے دی جوان بین کھرینا رب آنکھ فرشتہ کو ذرا نظر زمین دیکھو اور شبیر ترے دا پینانے دی جوان اور شاہ تر تر دے دا بچڑے دی جوان جی بابا جی کراں اور شاہ تر تر دے دا بچڑے دی جوانی کو اچھا بابا میں نو کھڑا رو دا ودا ہے آدھا ودا بابا تاش کھا گئی ہے اور شاہ تر تر دے دا بچڑے دی جوان
سارے سر دے ہاتھ رکھو او شاہ تر تر دے دا بچڑے دی جوانی کو چلو وین چھوڑی وین وین کرے دا پن پیچ کمر والے رو رو کے شبیرہ کے گری گلا یا رب منظور کرے میری قربان اور شاہ تر تر دے دا بچڑے دی جوان صدقے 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 نوکراں ایو وین کریں دا راساں لیکن ایک جملہ پڑھ دا زندگی دا پتہ کوئی نہیں اللہ جانے کڑے مقام تے مک ونجے سونا ودا لڑدا ہاں نانے دی امت آکھا لہایا ہے لاندی جاتے اکھل بابا بچڑے دا آخری سلام اللہ نہ کرے کئی مڈرے پیو دا جان پتر مر ونجے تو ساڑی ٹھوسی بندے کو سہارا دے دے بندے کو ترسنیاں دے دے جدا اکبر لکھائے حسین کو پکڑا نالا کوئی نہا حسین کو تسلی دے منالا کوئی نہا بڑھڑا پیوئے کباتے ہاتھ مار گیا دا ودائے کائے دٹھا ہوئے میرے اکبر کو مسجد اقصا جی میں ولاداں جی بابا میں نوکراں جڑے ہیں کر کروں دے اکبر دا بابا ہائے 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 جڑا اکبر ٹرن لگا ہا میرا چاچا دا وین والا سنا رب کے فرشتہ کو ذرا نظر زمین دیکھو اور شبیر کرے دا پائے نانے دی جوانی اور شاہ تر تر دے دا بچڑے دی جوان اور شاہ تر تر دے دا بچڑے دی جوان بلاوے بلاوے اکبر دا بابا نوکرا شاہ تر تر دے دا بچڑے دی جوانی کو مددار ماتنیوں میرے امام میدان چاہیا ہے میں صدقے ونیا رب آنکھ فرشتہ کو سارے ماتم کرو رب آنکھ فرشتہ کو ذرا نظر زمین دیکھو اور شبیر کو ہے تاپائے نانے دی نشان اور شبیر کو ہے تاپائے نانے دی نشان اور شاہ تر تر دے دا بچڑے دی جوان اکبر نہیں لبا اکبر دا بابا خیمہ دے اندر آئے سیدہ دے اکبر دی ماں میرے نانے دی شریعتہ دیئے جوان دیو کی بنونے بڑی ماں دعا چمگے ہائے وہ میں سکے ونیا میرا
چاچا رو کے جو سیدہ زندگی دا پتہ کوئی نہیں ہے انہا کو نشا اکبر دے بعد حسین دی دید مک گئی ہے اور شاہ تر تر دے کہا بچڑے دی جوانی کو یا رب منظور کرے میلی قربان جڑے ہے کھر کرو دے مد امام او کھاتے بھاوے شوکھا اکبر دی لاش تو چند قدم دورا اللہ درجان بلند فرماوے امام علی شاہ شاکر علیہ او پردے رانے ہیں وینگریاں ظلفا علی اکبر دیا شارت وچ تریا گنو جنازہ ہاتھ مار کے سید بیٹھ رو او دھرتی تے وہ جا پایا شار اللہ او ہاتھ مار کے سید اکبر دے بابا بابا میں صدق منا میں گھوڑ دزی تو زمین پہ آیا میرے چہرے تے دھوڑے اے دسا تیرے چہرے تے دھوڑ کی آئے بچڑے دا سران لا کے آدھے باں کھایا تیری لاشی تے میرا اکبر پتا یا حسین میں دلالی اللہ اور میں کھنکن نہیں دشدہ میں دلالی دا سیادہ دے تجیلہ شکو خیمے اور گھن منڈے تجیاں پھوپیاں دا اور تجیلہ شکو خیمے سارے ساتھ اکبر دلاش دے آیا ہے پاسے دے آواز ہے اے دشا حسین تشا ہو سیدہ دے حسین مایا آدھے دے تشا حسین اے تنی دھیدی گنڈی چاہی بتا اکبر دے بابے گنڈی کھولی ہے بچ سین نظر آیا ہے گانا نظر آیا ہے اکبر دے بابے مدینے نمو چکیتا ہے رو رو کے آدھے تیجا ہو بابا ملا تلا میں تم ہیڑ ملا سیدہ دے میرے انگری دے درمیان ایک وہ ماتمیاں اکبر انگری دے درمیان دکھائے اکبر دکھائے جتا سٹی پہی جتا پیرے لا کرے آیا حقل مار گیا دے رانی مجھے قریبا میں کوئی خواب دکھائے بی بی آجے تیرا خواب دکھائی ماتم کر گیا دیے جانی آج سناب ویچ اکبر نلانا
مٹی تے ستی پئی ہوئی تے رو رو کے آدھے یہ مد گزری ہی میں ہی جیرے لبھائے وہ توڑے ہون دعوتا لتے میں جاوی روڑوے آدھی میں دعوتی بھی بھولے چلو وینڈ سنو زندگی دا پر سوزیاں میں کھولا ملا بیرون امام حسین بچڑے دا سارہان اللہ بیٹھے روندا بیٹھے اکبر دا بابا سیدہ دا مدلال تیرے بابے دی ہی کا حسرت رہ گئی ہے اکبر دا کیڑی حسرت رو رو کے آدھے آج تیرے بچے ہاں